بسم اللہ الرحمن الرحیم خلق السماوات والارض بالحق تعالی عما یشرکون۔ ہر طرح دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکات واسطے، درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ دوستو، بزرگوں اور عزیز ساتھیو، آج دا یہ پروگرام تبلیغی اور اصلاحی پروگرام ہے، اور انشاءاللہ کچھ دیر تو بعد ساڑھے اج دے مہمان خصوصی محترم جناب ابو بکر صدیق معاویہ صاحب تشریف لے آؤں گے، اور انہاں دا مفصل درس قرآن ہوئے گا۔ تو انہاں تو پہلے چند منٹ میں تواڈے سامنے اللہ رب العزت دے قرآن دے اندروں چند باتاں تواڈے خدمت دے اندر رکھنیاں چاہنا۔ اللہ رب العزت دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سنن سنان تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر انسان دی رہنمائی واسطے، انسان نو اپنا تعارف قرآن واسطے مختلف انداز اپنائے نے۔ اس دنیا کائنات دے اندر کوئی انسان کسے شعبے دے نال بھی تعلق رکھ دے تو یہ بات نہیں کہہ سکتا کہ مینوں اللہ رب العزت دا تعارف نہیں، میں اللہ رب العزت دی ذات تو جاندا نہیں، اللہ دی قدرت تو واقف نہیں۔ انسان جس شعبے دے نال بھی تعلق رکھدا ہے، اللہ رب العزت نے اس انسان نو او دے انداز دے اندر ہی سمجھا دیتا ہے کہ اے انسان تو اگر اپنے مالک نو پہچاننا چاہنا ہے تو پھر اس انداز دے نال اپنے اللہ دا تعارف کر لے، اپنے مالک نو پہچان لے۔ اس طرح سمجھیے کہ اگر انسان کھیتی باڑی دے نال تعلق رکھدا ہے تو اللہ رب العزت نے قرآن پاک دے اندر کھیتی باڑی دیاں مثالاں بیان فرما دیتی ہیں۔ اگر انسان جناب صنعتی کاروباری شعبے دے نال تعلق رکھدا ہے تو اللہ رب العزت نے قرآن پاک دے اندر اس انداز نو اپنایا۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ایسیاں باتاں بیان فرما کے، مثالاں بیان فرما کے دسیا کہ اے انسان تو انہاں شعبیاں دے نال تعلق رکھنا ہے تو انہاں چیزاں تے غور کر، تینوں پتہ چل جائے گا کہ واقعتاً تیرا کوئی مالک، تیرا کوئی خالق، تینوں پیدا کرنے والا، تینوں رزق عطا کرنے والی ذات ضرور موجود ہے۔ اس طرح سمجھیے کہ اگر کوئی سادہ انسان، پتھر کٹن والا انسان ہے، پہاڑ کھودن والا انسان ہے، جدے شہر دے نال تعلق ہی نہیں، جڑا جناب ترقی یافت لوگاں دے نال کوئی میل جول ہی نہیں، بین اٹھن ہی نہیں، جنگلاں دے اندر زندگی گزارنے والا ہے، تو اللہ رب العزت نے انہوں او دے انداز دے اندر سمجھا دیتا ہے کہ انہاں چیزاں وال غور کر، تینوں مالک دی پہچان ہو جائے گی۔ اگر انسان رنگاں دے نال تعلق رکھنے والا ہے، پھلاں دے نال تعلق رکھنے والا ہے، اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر مختلف رنگاں دا ذکر فرما کے دسیا کہ اے انسان انہاں چیزاں تے غور کر، تینوں تیرے مالک دی پہچان ہو جائے گی۔ اس واسطے آئیے، اگر انسان جانوراں دے نال تعلق رکھنے والا ہے، اس تو اتے کم انسان نہیں ہو سکتا کہ جدا عقل جانوراں جنہ بھی نہ ہوئے۔ اس طرح سمجھیے کہ اسی بالکل گئے گزرے انسان نو جانور دے نال تشبیہ دینے ہیں کہ تو ڈنگر انسان ہے، تینوں بات سمجھ نہیں ہوندی۔ اللہ رب العزت نے اس طرح دے انسان نو بھی سمجھا دیتا ہے کہ جدا دماغ صرف اتنا ہے کہ وہ صرف ڈنگران دے اندر ہی رہندا ہے، ڈنگران دے نال ہی وہ اٹھن بیٹھن ہے، وہ دے نال ہی اپنی زندگی گزاردا ہے، جنہوں معاشرے دے
उतार चढ़ाव का कोई पता नहीं, मुआशरे के अंदर उठन बैठन का कोई पता नहीं। अल्लाह रब्बुल इज़्ज़त ने उस इंसान को ऐसियां मिसालां बयान फरमा के दसिया कि ऐ बंदे इन्हां डंगरां दे अंदर ही गौर कर लै ते तेनों तेरा मालिक नज़र आ जाएगा, तेनों अल्लाह की पहचान हो जाएगी। तो इस वास्ते आइए ऐसे लोग अज भी मुआशरे के अंदर पाए जा रहे हैं, और उस वक्त भी जो अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपनी किताब नाज़िल फरमाई सी उस वक्त भी ऐसे लोग मौजूद सन ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਸਨ ਸਾਨੂੰ अल्लाह का पता नहीं, अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात ਨੂੰ ਅਸੀਂ नहीं जानते, अल्लाह रब्बुल इज़्ज़त की कुदरत ਤੋਂ ਅਸੀਂ नहीं वाकफ। तो अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपने कुरान ਨੂੰ उस वक्त भी बयान फरमाया और लोगों को आगाह फरमाया कि लोगों इन्हां चीज़ों के उत्ते गौर फिक्र ते करो। और कुछ ऐसे भी लोग मुआशरे के अंदर मौजूद सन कि ਜਿਹੜੇ लोग अपनी ज़ात ते फख्र करते सन, अपने जिस्म जान ते फख्र करते सन, और अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात का इनकार करते सन, अल्लाह की ज़ात के नाल शिरक करते सन। अल्लाह रब्बुल इज़्ज़त ने उन्हां लोगों को उन्हां दी हैसियत याद करवा के दसिया कि ऐ लोगो देखो अपने मालिक को कि जिस मालिक ने तुहानू पैदा किस अंदाज दे नाल कीता है, ज़रा इन्हां चीज़ों की तरफ गौर ते करो। अल्लाह रब्बुल इज़्ज़त ने ये सारियां बातां अपने कुरान के अंदर बयान फरमाइयां ने। ये इस तरह ही बातें नहीं कि मैं अपनी ज़ुबान तो इंज ही बातें कर रहा वां, मैं इन्हां चीज़ों दी दलीलां इंशाअल्लाह थोड़े जे टाइम के अंदर अल्लाह रब्बुल इज़्ज़त के कुरान के अंदरों देंगा। तो इस वास्ते ज़रा तवज्जो करना कि इंसान दुनिया के उत्ते आके अपने मालिक को भुल गया, अपने मालिक को भुला बैठा और खोखले दावे अखां बंद करके ज़िंदगी गुजार रहा है। हालांकि हकीकत ये नहीं, हकीकत ये वे कि वह इंसान अपने मालिक को जानता है, अपने मालिक को पहचानता है, लेकिन वो जान बुझ के इस बात को बावर करवा रहा है कि मैनू अल्लाह का पता ही नहीं, मैनू मालिक का पता ही नहीं, मैं किस तरह अपने मालिक को पहचाना। इस वास्ते वो इंसान ऐसे इतराद करके अपने आप को जिस तरह समझो बेचारा बन के ज़िंदगी गुजार रहा भी इस बंदे को कोई पता नहीं, दुनिया किस तरह दुनिया के अंदर किस तरह रहना है, ये मालिक ने ये वास्ते की कीता है, इनू कोई पता नहीं। ऐसी बात नहीं, अल्लाह रब्बुल इज़्ज़त ने हर इंसान को उहदे अंदाज के अंदर ही समझा दिता है। लेकिन वजह यह वे कि इंसान थोड़ा जा अपने मालिक वाल आए तो सही, ज़रा थोड़ी जी अपने दिल के अंदर ऐसी रमक और ऐसी चमक ते पैदा करे कि जिहदे नाल उहदे दिल के दरवाजे खुल जान और दिल दीयां खिड़कियां खुल जान और अल्लाह रब्बुल इज़्ज़त का हकीकी माने के अंदर उस इंसान को तारफ हो जाए। तो इस वास्ते आइए ऐसे लोग जेड़े जान बुझ के अल्लाह रब्बुल इज़्ज़त को पहचानना चाहते नहीं सन, अल्लाह की ज़ात ते ईमान लियाना ही नहीं सन चाहते, उन्हां लोगों के सामने अल्लाह के प्यारे पैगंबर ने रब का कुरान खोल खोल के बयान फरमाया। अल्लाह रब्बुल इज़्ज़त के कुरान दियाँ तलावतां इस अंदाज के नाल बयान फरमा दित्तियां, लेकिन वो लोग फिर भी की कह रहे हैं कि ए नबी असी इस बात ते ईमान नहीं रखते, तुसी अल्लाह को दुआ करो कि जिहड़ा फैसला अल्लाह ताला ने करना ना वो साडे हक के अंदर कर दे, या क़यामत लै आवे, या वो अजाब जिहदा सानू बार बार तो ये बात कह रहे हैं कि अल्लाह का अजाब आ जाएगा, वगरना अल्लाह दे कोलों डर जो, अल्लाह रब्बुल इज़्ज़त दी तौहीद ते ईमान लै आओ। तो इस बात तो यानी कि डर जो अल्लाह रब्बुल इज़्ज़त दे अजाब तो उस वक़्त दे वो लोग कह रहे हैं कि नहीं तुसी उस अजाब नू जल्दी करो, आउण दिओ अजाब, असी उस अजाब नू कबूल करने वास्ते तैयार हाँ। अल्लाह रब्बुल इज़्ज़त ने कुरान पाक के अंदर इन्हां बातों को इस अंदाज के नाल बयान फरमाया कि ए लोगो इस बात की जल्दी ना करो, अगर साडा ये फैसला लिखिया ना हुंदा, असां इस बात का फैसला ना किया हुंदा तो फिर तुहानू इस सफ़ा हस्ती तो फौरन ख़त्म कर देंदे, तुसी इस ज़मीन के उत्ते नज़र ना आउंदे। इस वास्ते आइए अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपने कुरान के अंदर अपनी तौहीद ते अपनी ज़ात के मुतल्लक इंसान को किस अंदाज नाल समझा दिता है। इस वास्ते अल्लाह रब्बुल इज़्ज़त के कुरान ते गौर करिए, इंशाअल्लाह अल्लाह रब्बुल इज़्ज़त का कुरान समझ भी आएगा, अल्लाह रब्बुल इज़्ज़त की तौहीद समझ आएगी, इंशाअल्लाह अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात का तारफ होएगा। और देखना कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने किस तरह अपने बंदियां को कितने प्यारे अंदाज के अंदर, कितने आला अंदाज के अंदर और कितने सादा अंदाज के अंदर इंसान को समझा दिता है। अल्लाह रब्बुल इज़्ज़त फरमा रहे हैं, ए लोगों इस बात की जल्दी करने वालों कि क़यामत कल होनी है, क़यामत आज ही आ जाए। अल्लाह रब्बुल इज़्ज़त फरमाते हैं, अता अम्रुल्लाहि फला तस्ताजिलूहु सुब्हानहु व तआला अम्मा युशरिकून।
युनज़्ज़िलुल मलाइकता बिर्रूहि मिन अम्रिही अला मन यशाउ मिन इबादी अला मन यशाउ मिन इबादिही अन अनज़िरु अन्नहु ला इलाहा इल्ला अना फत्तकून। अल्लाह रब्बुल इज़्ज़त फरमाते ने ऐ लोगो क़यामत दी जल्दी करने वालों, अल्लाह दे अज़ाब नू जल्दी दावत देने वालों, सुबहानहु व तआला अम्मा युशरिकून। तुसी ये समझते हो कि अल्लाह क़यामत लियाउण दे अंदर मजबूर है। अल्लाह रब्बुल इज़्ज़त क़यामत नहीं लिया सकदा, ये दिन तुहाडे ते नहीं आ सकदा। तुसी ये समझते हो कि रब अज़ाब नहीं लियाएगा। अल्लाह फरमाते ने ओ लोगो जेड़ियां मजबूरियां तुसी अपनियां समझदे हो, जेड़ियां कमजोरियां तुहाडे अंदर मौजूद ने, जेड़ियां कमियां कोताहियां तुहाडे अंदर मौजूद ने, ते तुसी ओ कमियां रब अंदर भी समझदे हो। सुबहानहु व तआला अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात ना कमियां तो पाके, अल्लाह दी ज़ात ना नकायस तो पाके, अल्लाह रब्बुल इज़्ज़त दे अंदर ओ नक्स नहीं। इस वास्ते लोगों सुन लो अल्लाह रब्बुल इज़्ज़त दा ऐलान कीए सुबहानहु व तआला अम्मा युशरिकून। अल्लाह रब्बुल इज़्ज़त इस बात ते कादर ने कि रब क़यामत अज भी बर्पा कर सकते ने, अल्लाह दा हुक्म अज भी आ सकता है। अल्लाह इस दुनिया कायनात नू खत्म करन ते भी कादर ने। और लोगों जिन्हां नू तुसी रब दा शरीक बना बैठे हो, वो अल्लाह दे शरीक नहीं, वो इन्हां चीज़ां दे अंदर जर्रा बराबर भी ताकत नहीं रखदे, अल्लाह दी कुदरत दे अंदर जर्रा बराबर भी उन्हां दा हिस्सा नहीं। इस वास्ते आइए लोगों अल्लाह रब्बुल इज़्ज़त दा कुरान कितनियां वज़ाहतां नाल बयान फरमा रहा है, अल्लाह दी कुदरत ते रब दी ताकत दा ऐलान कर रहा है। युनज़्ज़िलुल मलाइकतु बिर्रूहि युनज़्ज़िलुल मलाइकता बिर्रूहि मिन अम्रिही अला मन यशा। अल्लाह फरमाते ने लोगों मेरे फरिश्ते मेरे हुक्म दे नाल नाज़िल होने वाले, मैं अगर उन्हां नू अज हुक्म कर दियां कि लोगों इस कायनात नू खत्म कर देवो, ऐ मेरे फरिश्तों इन्हां कायनात वालियां नू खत्म कर देवो, ते अल्लाह रब्बुल इज़्ज़त दे इस हुक्म दी जर्रा बराबर भी ना फरमानी नहीं करनगे। अल्लाह रब्बुल इज़्ज़त दा हुक्म अगर किसी बंदे ते आ रहा ते रब दे हुक्म दे नाल आ रहा है। अल्लाह किसी नू पैगंबर बनांदा ते अल्लाह रब्बुल इज़्ज़त अपनी मर्जी दे नाल बनांदे ने। इस वास्ते कि मक्के दे लोग ये बात करदे कि ये पैगंबर जिहड़ा सानू आए रोज़ पैगंबर अल्लाह रब्बुल इज़्ज़त दी तौहीद दी दावत देंदा है, साडे मबूदाने बातला दा रद्द करदा रहिंदा है, इहनू असीं नबी मनण वास्ते तैयार नहीं, पैगंबर मनण वास्ते तैयार नहीं। असीं क़यामत दा मुतालबा करने आ, असीं रब दे कोलों अज़ाब दा मुतालबा करने आ कि अगर इस नबी दा कलमा पढ़ना है तो इहदे नालों बेहतर है कि असीं मारी जाइए, इस पैगंबर दी ताबियादारी करनी है तो इहदे नालों बेहतर है कि साडे ते अल्लाह दा अज़ाब आ जाए। इस पैगंबर नूं असीं कबूल करने वास्ते तैयार नहीं, इस वास्ते कि इहदे कोल ना माल ना दौलत ना दुनिया दी जाहो जलाल, जनाब कोई कुनबा कबीला बरादरी भी इतनी बड़ी नहीं। इस वास्ते असीं इहनूं पैगंबर किस तरह तस्लीम करिए। अल्लाह रब्बुल इज़्ज़त फरमांदे ने लोगो नबी बनना किसी इंसान दे वस दी बात नहीं, पैगंबर और रसूल बनना किसी इंसान दा कसबी अमल नहीं, ये तो रब दा फैसला है। ये अल्लाह रब्बुल इज़्ज़त दी मर्जी दे नाल पैगंबर बनदा है, इंसान अपनी मर्जी नाल पैगंबर नहीं बनदा। तो इस वास्ते आइए अल्लाह रब्बुल इज़्ज़त प्यारे पैगंबर इमामुल अंबिया जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत और शान नो बयान फरमांदिया होया इस बात दा ऐलान फरमा रहे ने, फरमाया युनज़्ज़िलुल मलाइकता बिर्रूहि मिन अम्रिही अला मन यशाउ मिन इबादी। लोगों असी जिन्हों चाहिए अपना पैगंबर बना दविए, जिन्हों चाहिए अपना रसूल तस्लीम कर लईए। इस वास्ते कोई इंसान अपनी मर्जी नाल पैगंबर नहीं बन सकता। अगर दुनिया दे अंदर कोई अपनी मर्जी नाल पैगंबर बनना चाहता तो दुनिया दे मालदार लोग इस बात का दावा कर सकते सन, दुनिया दे ठीक ठाक लोग खांदे पींदे लोग ये बात कह सकते सन कि जनाब साडे ते भी अल्लाह दी वही नाज़िल हुंदी है, असी भी अल्लाह दे पैगंबर हाँ। इस वास्ते असी इस बात का दावा करने असी भी अल्लाह रब्बुल इज़्ज़त ने सानू भी नबूवत नाल नवाजिया है। अल्लाह रब्बुल इज़्ज़त फरमांदे ने लोगों इस तरह मुआमला नहीं चलता, बल्कि नबूवत रब दी अता करदा है और पैगंबरी अल्लाह रब्बुल इज़्ज़त दी तरफों मिलदी है। जिन्हों अल्लाह रब्बुल इज़्ज़त पैगंबर बना दे पैगंबर ओ ही है, चाहे अल्लाह दी ज़ात पैगंबर बनाते आए तो दुर्रे यतीम नू अल्लाह अपना पैगंबर तस्लीम कर ले, अगर पैगंबर बनाते
تے اللہ رب العزت دیاں مرضیاں آن تے اللہ رب العزت انہاں نوں پیغمبر بنا دے جنہاں دا دنیا کائنات دے اندر کوئی کنبہ قبیلہ نہیں، کوئی رشتہ داری برادری نہیں۔ اللہ رب العزت دے فیصلے نے اللہ رب العزت فرما رہے ہیں اے لوگو اسی اپنے فرشتیاں نوں اپنے حکم نال نازل فرمانے اور جس بندے تے چاہنے اس بندے تے نازل فرما دینے لیکن تانوں حکم کی ہو رہا ہے ان انذر ہو لوگو اس پیغمبر دی ذمہ داری کی ہے رب کو ڈرانا، اللہ دے عذاب تو ڈرانا، قیامت دے دن تو ڈرانا، اللہ رب العزت دیاں قدرتاں تے طاقتاں بیان کرنیاں، اللہ دی ذات دا تعارف کروانا۔ اس واسطے آؤ نہ لوگو میرا کوئی بھی پیغمبر اس کائنات دے اندر آیا ہے اس پیغمبر نے رب دی توحید دا اعلان ہی کیتا ہے، اس پیغمبر نے یہی بات دا اعلان کیتا ہے انہو لا الہ الا انا فاتقون۔ لوگوں اس الہ دی عبادت کرو جدے تو علاوہ کوئی بھی الہ نہیں، اس رب دی عبادت کرو جدے تو علاوہ کوئی بھی عبادت دے لائق نہیں۔ انا فتقون لوگوں رب تو ڈر جو عبادت اللہ رب العزت دیئے، اے فیصلہ اللہ رب العزت دائے۔ آئیے اس تو اگے اللہ رب العزت نے اس بات دا اعلان کر دیتا ہے کہ لوگوں اگر اللہ دی ذات دا تعارف کرنا ہے، اگر تسی یہ بات دا اعتراض کر دیں اسی رب نو جان دے نہیں، اسی اللہ سانو اللہ دا پتہ نہیں، تو اللہ رب العزت ہن تعارف کروان لگے نے اور انسان نو انسان دی اصلیت بھی دسن لگے نے کہ تو ہے کی چیز تے رب دی ذات دا انکار کرنا ہے تو کی چیز تے اللہ دی ذات دے نال مقابلے کرنا ہے تو کی چیز تے اللہ رب العزت دے فیصلے دے سامنے تو آکڑنا ہے، غرور کرنا ہے، تکبر کرنا ہے۔ اللہ رب العزت فرماندے نے لوگوں خلق السماوات والارض بالحق تعالی اما یشرکون۔ اللہ رب العزت دی ذات نے اوے جن نے اسمان بھی پیدا کیتے، رب کائنات دی ذات ہے او ذات ہے جس اسمان اللہ رب العزت نے زمین بھی پیدا کر دیتی اور اس زمین دے اندر اور آسمان دے پیدا کرن دے اندر تسی اللہ دی ذات دے نال شریک ٹھہران دے ہو، تسی اللہ رب العزت دی وحدانیت دے اندر شریک پیدا کر دے ہو۔ اللہ فرمان دے نے تعالی لوگوں اللہ دی ذات بلند و بالائے نہ او دے اسمان بنان دے اندر کوئی شریک ہے، نہ زمین دا ٹکڑا بنان دے اندر کوئی شریک ہے، نہ آج تک کوئی اے بات کہہ سکیا ہے کہ جناب فلاں علاقے دا سمان دا حصہ اساں بنایا ہے یا زمین دا فلاں ٹکڑا اساں بنایا ہے۔ اللہ فرمان دے نے تعالی اللہ رب العزت دی ذات بلند و بالا ہے، انہاں نو جنہاں نو تسی رب دا شریک ٹھہرا دیتا ہے، جنہاں نو تسی اللہ دا شریک بنا کے بیٹھ گئے ہو، جنہاں نو اج تسی اللہ رب العزت دے فیصلیاں دے سامنے کھڑا کر دے ہو پے، لوگوں سمجھ جاؤ اے اللہ رب العزت دے شریک نہیں ہو سکتے، اے اللہ رب العزت دی تخلیق کردہ اشیاء دے مالک نہیں ہو سکتے، انہاں دا بالکل بھی اللہ رب العزت دی تخلیق کردہ چیزاں دے نال کوئی تعلق نہیں۔ اس واسطے تعالی اللہ دی ذات بلند و بالا انہاں تو جنہاں نو تسی رب دا شریک ٹھہرا رہے ہو۔ آئیے اللہ رب العزت ہن اس انسان نو او دی اصلیت یاد دلانا چاہندے نے، انسان نو انسان دی اصلیت دسنا چاہندے نے کہ بندیا تو تے ہے انسان ہے تو میری مخلوق، میں تینوں پیدا کیتا ہے تے میرے سامنے یا کرنا ہے، میرے فیصلیاں دے سامنے غرور کرنا ہے، اپنے آپ نو میرے سامنے بڑا سمجھنا ہے، سن تیری اصلیت کی ہے۔ اللہ رب العزت نے انسان دی تخلیق دا ذکر فرما کے انسان نو سمجھایا کہ ایتھے ہی بندہ بن جا، ایتھے ہی سمجھ جا اپنے مالک نو، ایتھے ہی اپنے مالک دے سامنے جھک جا، اگر نہیں جھکے گا تے تینوں اور تیری اصلیت دس دیواں گا۔ اللہ رب العزت فرما رہے نے اور سورۃ نحل اس سارے دا سارا واقعہ اللہ رب العزت نے اپنا تعارف سارا اس سورت دے اندر اپنی بڑی کثرت دے نال بیان فرما دیتا ہے۔ اس واسطے کسی انسان نو ضرورت پوے نا اللہ رب العزت دے تعارف کرن دا تو سورۃ نحل انج کر کے کھول لوے، اپنے گھر جا کے سادہ ترجمے والا قرآن لوے اور پڑھدا جائے تے اللہ رب العزت دی ذات دے متعلق تعارف کردا جائے۔ اللہ رب العزت فرما رہے ہیں لوگوں خلق الانسان من نطفۃ فاذا هو خصیم مبین۔
اے انسان تو تینوں پیدا کرنے والی رب دی ذات ہے، ذرا غور تے کر تو دنیا تے آ کے اپنی برادریاں تے مان کرنا ہے، تو دنیا تے آ کے اپنے کنبیاں قبیلیاں تے مان کرنا ہے، تو دنیا تے آ کے جناب اپنی دولت تے مان کرنا ہے، تو دنیا تے آ کے جناب اپنے کاروبار تے مان کرنا ہے، تو دنیا تے آ کے اپنی زمیناں کوٹھیاں مربیاں تے مان کرنا ہے کہ میں بڑی چیز بن گیا وا، مینوں رب دی ضرورت نہیں، میں اللہ دے سامنے مینوں اللہ دے سامنے جھکن دی ضرورت کوئی نہیں۔ اللہ فرماندے نے بندیا ذرا اس بات تے غور تے کرنا، تینوں تیرے مالک نے پیدا کس انداز دے نال کیتا، فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ، تو رب دے فیصلے دے اندر جھگڑا کرنا ہے، اللہ دی تقدیر اندر لڑائیاں کرنا ہے، اللہ دے قدرت دے اندر لڑائیاں کرنا ہے۔ اللہ فرماندے نے من نطفتن، تینوں ایک ایسے نطفے تو پیدا کیتا ہے کہ تیرے کپڑیاں نہ لگ جائے تے تو فوراً انہوں دھونا پسند کرنا ہے، ایسی گندگی تو پیدا کیتا ہے جنہیں تیرے لباس نہ لگ جائے، تیرے جسم نہ لگ جائے تے جتنی دیر تک تو غسل نہ کرے تو پاک نہیں ہو سکتا۔ اس واسطے ذرا غور تے کر، تو اللہ دے فیصلے دے اتنی بڑی ذات دے فیصلے دے سامنے اپنے آپ کو سمجھنا کہ میں بڑی شے وا۔ اللہ فرماندے نے غور تے کر تو نکلیا کتھوں ہے، اللہ نے تینوں پیدا کس نطفے دے نال کیتا ہے، کس پانی دے قطرے تو پیدا کیتا ہے اے انسان، تو او اللہ دی ذات تے تو اس اللہ دی ذات دا پیدا کردا ایک چھوٹی جی مخلوق ہو کے تے رب دے سامنے اتنے بڑے فیصلے دا انکار کرنا پیا، یہ بہت بڑی بات ہے۔ اللہ رب العزت فرما رہے ہیں دوسرے مقام دے اندر، هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا، اے بندیات کوئی ایسا وقت بھی تیرے تے گزریا ہے کہ تیرا اس دنیا دے اندر نام و نشان بھی نہیں سی، تینوں کوئی جاندا بھی نہیں سی، تیرے آن دی کسے نو خبر بھی نہیں سی، کسے نو پتہ بھی نہیں سی کہ ایس چودھری صاحب نے دنیا تے آنا ہے، کسے نو پتہ بھی نہیں سی کہ وزیر اعظم صاحب نے دنیا تے آنا ہے، کسے نو پتہ نہیں سی کہ ایسی انسان نے بھی دنیا تے آنا ہے۔ اللہ فرماندے نے ایسا وقت بھی تیرے تے گزریا ہے کہ تیرا نام و نشان تک دنیا تے موجود نہیں سی، لوگاں نو پتہ ہی نہیں سی کہ اینا بھائیاں بھی دنیا تے آنا ہے، تے اج تو دنیا تے آ کے آکڑن لگ پیا، تینوں پتہ نہیں کہ تینوں اللہ رب العزت نے پیدا کس انداز دے نال کیتا ہے، تو اللہ رب العزت دی تخلیق کردہ چیزاں تے بھول گیا ہے، اللہ رب العزت دی قدرت نو بھلا دیتا ہے۔ اللہ رب العزت فرماندے نے انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اللہ رب العزت فرماندے نے اے بندے تینوں ایک نطفے تو پیدا کیتا ہے، تینوں ایک پانی دے قطرے تو پیدا کیتا ہے، اور پانی دا قطرہ بھی کتنا حقیر ہے، اس پانی دے قطرے تو پیدا کیتا ہے جس پانی دے قطرے دی کائنات دے اندر قدر کوئی نہیں، لوگ او دی قدر ہی نہیں کردے، عزت نہیں کردے، لوگ اس پانی نو جناب سمجھ دے کچھ نہیں، حالانکہ اس کائنات دے اندر ایسے پانی موجود نے کہ جنہاں نو لوگ اپنے جسم تے لگانا پسند کردے نے، جنہاں نو پانی پین جناب پینا پسند کردے نے، جنہوں پینا اپنا بڑا فخر سمجھدے نے، جس طرح کہ اللہ رب العزت نے آب زمزم پیدا کیتا ہے، ہر انسان اس پانی نو پین دا ترسدا ہے کہ اللہ ایک باری پانی پلا دے، جڑا پیے ہوندا اللہ دوبارہ پانی پلا دے، ایسا بھی پانی موجود ہے کہ پانی انسان پین نو ترسدا ہے، لیکن یہ ایسا پانی ہے کہ جس انسان نو لگ جائے انسان دھونا پسند کردا ہے، انسان دور کرنا پسند کردا ہے، تو ایسے انسان تو اللہ رب العزت ایسے پانی دے قطرے تو اللہ رب العزت نے انسان بنایا ہے، ایک بندہ بنایا ہے، عظمت تے بڑی بیان فرمائی ہے، شان مقام دے لحاظ نال بندے دا مقام تے بڑا ہے، لیکن اللہ رب العزت نے یہ بات کیوں بیان فرما دیتی؟ اس واسطے کہ جڑے اللہ رب العزت دے ذات دے سامنے کھڑے ہونے والے، اللہ دے شریک بننے والے، اللہ رب العزت دے قدرت دے فیصلہ نو ٹھکرانے والے، اللہ رب العزت دی قدرت دا انکار کرنے والے لوگ نے، اللہ رب العزت نے فرمایا کہ بندیا ذرا انہاں چیزاں ول غور کر، تینوں پیدا اس طرح کس طرح کیتا ہے؟ یہ اللہ رب العزت دی بہت بڑی قدرت ہے۔ اگر کوئی سیانہ انسان ہوئے، عقل مند انسان ہوئے، تو اسے بات ہی سمجھ جاندہ کہ یار واقعی بات تے بالکل ٹھیک ہے۔ آج کسے چودھری دے کوئی جناب کام کرنے والا، کوئی تو ماڑا بندہ، کوئی تھوڑے جے پیسے کسے وقت لے لئی نا، پیسے نہ بھی لئی کو تھوڑا جا کم ہی کسے چودھری صاحب کو کرا لے، تے پھر کدی وہی بندہ اسے چودھری صاحب دے جا کے سامنے آکڑ جائے تو فوراً وہ بات آندا ہے، یار تینوں پتہ نہیں تو کیسا بندہ ہے، فلاں وقت دے اندر میں تیرے کام آیا سا،
فلاں مجبوری ٹائم میں تیرے کام آیا سا, میں تینوں اتنی رقم عطا کی, میں تینوں پلاٹ دے دیتا تیرے واسطے دنیا دے اتنے رہن لی جگہ کوئی نہیں, میں تینوں جگہ عطا کر دیتی. او چودھری صاحب او دی انہوں اوقات یاد کراندے نے. اور میرے بھائی تو رب دا بندہ ہو کے رب دے فیصلیاں دے سامنے آکڑنا ہے تے رب تینوں تیرے اوقات نہ یاد کراوے. اللہ نہ تینوں آکھے کہ بندیا تو میرا بندہ ہو کے میرا پیدا کردہ ہو کے تے میرے سامنے آکڑے آکھیں میں بڑی شے بن گیا, آکھیں کہ میں رب دا شریک بن گیا, میں اللہ دی تخلیق دے اندر جناب شریک ہاں, میں اللہ دی مخلوق پیدا کیتی ہے, میں جناب آسمان تے زمین پیدا کیتے نے, یا میں ہواواں چلا دیاں گا, جناب بارشاں برسا دیاں گا. اللہ فرماندے نے تو تے ایک انسان تو مچھر دا پر نہیں بنا سکدا, تو مکھی دا پر نہیں بنا سکدا, اتنے کارنامے تو کس طرح کر سکنا ہے. اس واسطے آئیے اللہ دی ذات تعارف, اللہ رب العزت نے انسان نو تعارف کروایا ہے انسان دے انداز دے اندر. انسان انہاں چیزاں نو سمجھدا ہے, انسان انہاں چیزاں تو واقف ہے کہ اے چیزاں انسان دے نال تعلق رکھن والیاں نے. تے اللہ رب العزت نے وہی چیزاں اپنے قرآن دے اندر بیان فرما کے دسیا ہے کہ اے بندے اپنے مالک نو پہچان, اپنے اللہ دا تعارف کر کہ تیرا مالک کتنا جابر اور کتنا اللہ رب العزت قدرتاں والی ذات ہے. آئیے اللہ رب العزت نے ایسی مثال بیان فرما دیتی کہ انسان جڑا سمجھدا ہے کہ جناب ساری زندگی ڈنگراں اندر گزار دیتی, جناب جانوراں اندر گزار دیتی, نہ دین دا پتہ نہ دنیا دا پتہ, تے بندہ آکھے میں تے ساری زندگی اس طرح گزار دیتی ہے, مینوں پتہ ہی نہیں کہ اللہ کی کیڑی ذات ہے, اللہ دی قدرت کی ہے, رب دیاں طاقتاں کی نے. اللہ رب العزت نے ایسی زندگی گزارنے والے لوگاں دے واسطے مثالاں ہی ایسیاں اپنے قرآن دے اندر بیان فرما دیتیاں, اور ایسیاں مثالاں اللہ رب العزت نے اس واسطے بیان فرمائیاں نے کہ لوگ انہاں چیزاں دے اوتے فخر کردے نے, لوگ انہاں چیزاں نو بڑا قریب تو جاندے نے. اللہ رب العزت فرماندے نے لوگوں اگر تانوں اس بات تو رب دا تعارف نہیں ہویا, اگر تساں اپنے مالک نو پہچانیا نہیں تے آؤ نا اس انداز نال پہچان لو. وَالْأَنْعَامَ خَلَقَهَا لَكُمْ فِيهَا دِفْءٌ وَمَنَافِعُ وَمِنْهَا تَأْكُلُونَ وَلَكُمْ فِيهَا جَمَالٌ حِينَ تُرِيحُونَ وَحِينَ تَسْرَحُونَ وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ إِلَى بَلَدٍ لَمْ تَكُونُوا بَالِغِيهِ إِلَّا بِشِقِّ الْأَنْفُسِ إِنَّ رَبَّكُمْ لَرَءُوفٌ رَحِيمٌ. اللہ رب العزت فرماندے نے لوگوں وَالْأَنْعَامَ خَلَقَهَا, اللہ رب العزت نے دنیا تے جانور بھی پیدا کیتے نے, اور کتنیاں اونچیاں تے عظمتاں تے شاناں والے جانور نے. اللہ رب العزت نے اونٹ پیدا فرمائے نے, انہاں دی تخلیق کس انداز نال اللہ رب العزت نے کیتی ہے. جناب ایسے زمین دے اوتے چلنے والے اللہ رب العزت نے گھوڑے بھی پیدا فرما دیتے, اللہ رب العزت نے بھینس بھی پیدا فرما دیتے, گائیں بکری اے سارے جانور اللہ رب العزت نے پیدا کر دیتے. اللہ فرماندے نے لوگوں اے جانور ایسے جانور نے کہ جنہاں دے کولوں تسی نفع اٹھا رہے ہو, فائدہ اٹھا رہے ہو. اس واسطے آؤ نا انہاں چیزاں دی طرف غور تے کرو نا. انہاں چیزاں نو جدوں اپنے گھر دے اندروں نکال دے ہو تے بڑا فخر محسوس کر دے ہو, جدوں انہاں نو اپنے گھر اندر واپس لے کے اوندے ہو تے بڑا فخر محسوس کر دے ہو کہ جناب میرا اتنا مال ہے, میں اتنے مال دا مالک ہاں, اے سارے جانور میرے نے. اللہ تعالیٰ فرماندے نے انہاں نو پیدا کرنے والی ذات کون ہے, انہاں دی مالک ذات کون ہے. انہاں چیزاں دے کدی غور نہیں کیتا بندے نے, کدی انہاں چیزاں دے اوتے انسان دا جناب ذہن نہیں گیا کہ اللہ رب العالمین نے انہاں جانوراں نو کس طرح پیدا کیتا ہے. اس واسطے آئیے لوگوں اللہ رب العزت نے اے مثال اس واسطے پیدا فرمائی ہے کہ جانوراں اندر رہن والا بندہ اے نہ آکھے کہ میں تے اپنے مالک نو پہچان ہی نہیں سکیا, مینوں تے پتہ ہی نہیں, میں تے ساری زندگی ڈیرے تے گزار دیتی, ساری زندگی ڈنگراں اندر گزار دیتی, ساری زندگی جناب مجھاں دے کٹیاں اندر گزار دیتی. اس واسطے مینوں میرے مالک دا نہیں پتا. اللہ فرماندے نے جدوں اتنے جانور اپنے قلعے تو اٹھا کے باہر انج کر کے چران واسطے کھڑنا ہے تے پیچھے جا رہا ہے تے بڑا خوش ہو رہا ہے, ویندا پیا کہ جناب سارا مال میرا ہے, اے فلاں قلعے دے اندر چرن والا سارا ہی مال میرا ہے, اے اتنے کٹے اور اتنے بچے اور اتنے جناب ویڑے اور اتنیاں گائیاں اور مجھاں اے ساریاں میریاں نے, اتنے بیل جناب اتنے گھوڑے اے سارے دے سارے میرے نے. اللہ فرماتے نے انہاں چیزاں دے فخر نہیں کردے. اور کون ذات ہے
جیڑی اے ذات پیدا کرنے والی ہے انہاں نو، اس واسطے آئیے لوگو جدو انہاں چیزاں تے غور کرانگے تے پھر سانو ساڈا مالک یاد آوے گا، پھر سانو اللہ رب العزت دی یاد آئے گی، سانو اپنے مالک دی پہچان ہو جائے گی۔ اس واسطے آئیے اے او چیزاں نے جڑیاں انسان دے نال تعلق رکھن والیاں نے، انسان انہاں چیزاں نو دن رات جاندا ہے، انہاں دے اندر زندگی گزاردا ہے۔ اللہ رب العزت نے کتنے سادہ جناب انداز دے اندر یہ چیزاں سمجھا دیتیاں نے انسان نو کہ اے بندیا ذرا انہاں چیزاں وال غور کرے گا تے پھر تینوں پتہ لگے گا کہ تیرا مالک کون ہے۔ انہاں چیزاں وال غور تے کر۔ الحمدللہ محترم جناب ابو بکر معاویہ صاحب تشریف لے آ چکے نے اور کچھ دیر تو بعد تشریف لون والے نے اندر حال دے اندر، تو میں انشاءاللہ چند ایک باتاں بیان کر کے تے اپنی بات نو ختم کر دینا۔ ساتھی توجہ دے نال سنو اور دل جمی دے نال بیٹھو۔ اس واسطے آئیے اللہ رب العزت دا تعارف بیان کر رہے ہیں کہ اللہ رب العزت دا تعارف کس انداز دے نال اللہ رب العزت نے خود کروا دیتا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے بندے اے تیرے واسطے بڑا ہی مشکل معاملہ سی کہ تو اپنا سامان ایک شہر دے اندر دوسرے شہر دے اندر منتقل کردا، اپنے کندھیاں تے اٹھا کے جس طرح بھی کردا، اے تیرے واسطے بڑا مشکل سی، لیکن اللہ رب العزت نے تیرے واسطے اے جانور پیدا کر دیتے، تیرے واسطے اے سواریاں بنا دیتیاں کہ جنہ دے نال تو اپنے انہاں جناب شہراں دے اندروں دوسرے شہراں دے اندر اپنا مال سامان جڑا منتقل کر دے ہو اور انہاں تے سواریاں کر کے خود آرام دے نال بیٹھ دے ہو اور اے سواریاں تانوں دوسرے شہراں تک پہنچاندیاں نے۔ اللہ فرماندے نے کدی انہاں چیزاں تے غور نہیں کیتا؟ اور بھائی اے تے اس وقت دی اونٹ گھوڑے سواریاں سن، ہن اللہ رب العزت نے مختلف انداز دے اندر کتنیاں ساریاں سواریاں پیدا کر دیتیاں نے کہ جنہاں نے اللہ رب العالمین نے انسان دے تابع کر دیتا ہے، انسان نو جرنا انہاں تے کنٹرول دے دیتا ہے اور دسیا کہ اے بندے ذرا انہاں سواریاں وال غور کر، انہاں چیزاں دے اوتے توجہ کر، انہاں نو پیدا کرنے والی ذات کون ہے۔ اس واسطے جدوں اسی انہاں چیزاں تے غور کران گے، فکر کران گے تے سانو ساڈا مالک یاد آئے گا، سانو اللہ رب العزت دی یاد آئے گی، پھر اس وقت اسی اللہ دی ذات نال شرک نہیں کران گے، اس وقت اللہ رب العزت دے سامنے سجدہ ریز ہو جائیں گے، اللہ رب العزت دی عبادت کریں گے۔ یا اللہ تو کتنا بلند و بالا ہے، اللہ کتنیاں سہولتاں ساڈے واسطے بنا دیتیاں، اللہ کتنیاں جناب ساڈے واسطے انہاں چیزاں دے اندر تو فائدے رکھ دیتے، لیکن اج وجہ کی ہے انسان رب دا ناشکرا کیوں ہے، اللہ دی ذات دے نال شرک کیوں کر رہا ہے؟ اس بندے نے اللہ دے قرآن تے غور ہی نہیں کیتا، اس بندے نے یہ دن رات دیاں مثالاں جو اللہ رب العزت نے بیان فرمائیاں نے انہاں چیزاں تے غور ہی نہیں کیتا، اس بندے نے انہاں نو سمجھن دی کوشش ہی نہیں کیتی، حالانکہ مثالاں سامنے نے، دن بھی آ رہا ہے رات بھی جا رہی ہے جناب، اسی طریقے نال زمین تے چلدا ہے، آسمان اللہ رب العزت نے چھت بنا دیتا ہے، کدی انہاں چیزاں تے غور نہیں کیتا، زندگی تے ایتھے ہی گزار رہا ہے اور انہاں جانوراں دے نال انسان دا تعلق ہے، انہاں نو دن رات کھا بھی رہا ہے، دودھ بھی پی رہا ہے، سواری بھی کر رہا ہے، سب کچھ کردا ہے، لیکن اس طرف نہیں غور کردا کہ پیدا کرنے والی ذات کون ہے، یہ فائدے پہنچانے والی ذات کون ہے۔ اس واسطے آئیے جدوں انہاں چیزاں تے غور کران گے تو پھر سانو ساڈے مالک دی پہچان ہوئے گی، پھر اللہ رب العزت دی قدرت ساڈے اکھاں دے سامنے آئے گی، پھر اسی اللہ دے سامنے اکڑاں گے نہیں، رب دے فیصلے دے سامنے تکبر نہیں کران گے، غرور نہیں کران گے، اپنے آپ نو بڑا نہیں بلکہ اللہ دی ذات نو بڑا سمجھاں گے۔ پھر جدوں اللہ دی طرفوں آواز آئے گی نا اللہ اکبر، انسان اللہ دی ذات نو بڑا سمجھ کے اللہ دے گھر اندر آ جائے گا، انسان اپنے آپ نو بڑا نہیں سمجھے گا، اپنی دکان تے اپنے مال نو بڑا نہیں سمجھے گا، اللہ رب العزت دی عبادت کرنے واسطے اللہ دے گھر اندر آئے گا۔ اس واسطے آئیے لوگوں بڑی ذات اللہ رب العالمین دی ذات ہے، اللہ رب العزت دے کولوں دعا ہے جو سنے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے اور سانو حقیقی معنی دے اندر اللہ رب العزت اپنی ذات نو پہچانن دی، اللہ دی ذات نو پہچانن دی اللہ تعالی سانو توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔